میں حلفن پہ آخنا سید تو بغیر تیرے دل وچ ایمان نہیں وڑدا. استاد بیٹھن لا يدخل ایمان فی قلب رجل الا بقرابتی. حضور فرماندے جب تک میرے قرابت داراں نال تیرا تعلق نہ ہوسی تیرے سینے وچ ایمان وڑ سکدا ہی نہیں. اے یزید دی حمایت کرن تو آنا نہیں جنے یہ سچے یہ یزید والے سچے. توجہ ہے قسم خدا دی میں حلفن پہ آنا اے 14 پوتران یزید دے ایک دی نسل تا بھی کھا. حسین دا ایک بچے آروے زمین تے سید یزید دی قبر بھی کھا مرساد دی وکھا خولی شمر دی بھی کھا. میں نہ گناہگار اکھاں نال ویکھ کے آیا حسین دے غلاماں دے روزے بھی سونے دے بڑے کھلوتے نہیں بن نہیں جنے یزید جماندرو جنتی آ مکھا تو نان نہ لگ دے خدا دی قسم حلفن آکھ رہے ہیں جیڑا آل نبی تے درود نہ پڑھے وہ دا درود ہی لنڈا ہے. لا تسلو علی صلاۃ البتیرہ. حضور فرما میرے اتے ناقص درود نہ پڑھے آئے لنڈا درود نہ پڑھے آئے. سونیا تو آڈا درود ہوئے تو لنڈا ہوئے ایک ہی میں ہو سکتا ہے. فرما درود اچ میرا نا آیا میری آل دا نا نہ آیا درود لنڈا ہو سی کامل تا ہو سی جو میری آل دا نا نعرہ تکبیر نعرہ دیو فیصلہ تو آنے ہوتے فیصلہ ہے جیڑا یزیدی محت کرے وہ کامل درود پڑھ کی میں سکتا ہے. دو حدیثاں ایک اور حدیث پڑھا. امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا علی بال قرآن قرآن مالی. علی قرآن دے نالے قرآن علی دے نالے. علی قرآن تو جدا نہیں قرآن علی تو جدا نہیں. جتھے قرآن ہے اتھے علی ہے جتھے علی ہے اتھے قرآن ہے. جڑا قرآن دا کچھ نہیں لگدا علی دا یہ تو اپنے مجتہد کل پوچھیں بھائی جتھے قرآن ہونا اتھے علی ہونا تے جنہ علی فیصلے ہی نہیں کیتے جو قرآن دے سپارے کتنے یہ تو مجتہد کل پوچھ کے میں دسیں چاہ علی تو اتھے جتھے قرآن ہے. تے پاک حسین اپنا کنبہ تے خون دیتا ہے حالانکہ نبیاں تو بعد سب تو زیادہ قیمتی خون حسین پاک انہاں اس قرآن دی خاطر دیتا ہے. قسم خدا دی ایک نکتے دا بھی شاک کو ویا حسین کدے کنبہ تے آپ ہی نال پپو ہی نال پچھو پپو دی ماں ہی نال باہمیں اگلے اتھے تبرہ کریں اے بیٹھا ہی سوندہ چاولن دی تھالی دیتے پریو ہونا دیو سے باہر نکل تیرا پتہ کرے. میں نے دو ڈنڈے ہی گھات لے آئے صحابت حضور دی آل دے محب بنو ون وے ٹریفک نہیں دو میں اکھیاں روشن کرو. فرمان ایک پڑھا چاہ پاک علی کریم دی قدمہ دی دور نو کرو نا سلام. آپ فرماتے ہیں لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر فی قلب مومن. جنو ایمان دا دعوی اد اگر او دے دل صدیق عمر دا بغض ہویا میں علی نہیں آمنا صدیق عمر اوسن تا میں دل چلی اوسن. چور چوری کرے ہاتھ کٹو مولوی جھوٹ بولے زبان کٹو کلیجے ٹھار دیتے نہیں ہو جا جگر گردے دا زور لگ دا سبحان اللہ سے بگلتے. کل زور تو بعد میں نارو وال واز کیتا ہے وقت عشاء تو بعد پہلے گوجرے وچ عشاء تو بعد کمالیا ہون ایدے شیرو والے